لالا۔ توں نہ بول بہادرا۔ کس طرح نہ بولاں لالا؟ فیضو میرا یار اے تے ایہنے میری خوشی لئی کنجری بلائی اے۔ ہن فیضو دی نہیں، میری عزت دا سوال اے۔ بکواس نہیں کر رہیا بہادرا۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج حسب معمول تن فلماں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ پہلی فلم جیہڑی تہاڈی خدمت وچ میں لے کے حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے شیراں دے پتر شیر۔ دوجی فلم دا ناں ہے میرے بادشاہ تے تیجی فلم دا ناں ہے دیس میرے جیداراں دا۔ ناظرین، اس تقریباً تنوں فلماں سلطان راہی دی ہن اور سلطان راہی دو فلماں، اچھا کم سلطان راہی دا ہے اور تیسری جیہڑی فلم ہے اس چ تھوڑا کم ہے، لیکن زبردست فلماں تنوں سلطان راہی دیاں فلماں۔ سب توں پہلے جیہڑی فلم ہے شیراں دے پتر شیر، 3 اکتوبر 1969 بروز جمعہ ریلیز ہون والی اک black and white Punjabi film سی۔ اس فلم نوں پی ایس جی پروڈکشن نے ریلیز کیتا سی تے اپنے دور دی ہٹ فلم سی۔ اس فلم the music وی بڑا شاندار ہے۔ اس فلم دی کہانی وی بہت اچھی ہے اور سلطان راہی، سدھیر، اسد بخاری اور سب توں جیہڑا مین گل ہے، جیہڑی مین چیز ہے، ساون نے بڑی ہی زبردست ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ خانو نے بھین دے ویاہ لئی تیرے کولوں کنا قرضہ لیا سی؟ 1000 روپیہ۔ پر 1000 روپے لئی اس غریب دیاں زمیناں تے قبضہ کرنا چاہنا ایں؟ اس فلم دے اداکار ہن سلطان راہی، ساون، فاضل بٹ، سدھیر، اسد بخاری، فردوس، مظہر شاہ، جگی ملک، نبیلہ، سلمیٰ ممتاز۔ ہدایات ایس اے بخاری، فلم ساز مسعود خان، مصنف تنویر کاظمی، میوزک دتا ہے طفیل فاروقی۔ شاعر سن وارث لدھیانوی، تنویر کاظمی، گلوکار نور جہاں تے منیر حسین۔ ناظرین، ساون نے بڑی ہی جاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا ہے۔ ساون دا نام چوہدری جمال دین ہوندا ہے تے سلطان راہی تے فاضل بٹ۔ سلطان راہی دا نام بہادرا ہوندا ہے تے فاضل بٹ the نام قادرا ہوندا ہے۔ ایہہ دونوں سلطان راہی تے فاضل بٹ ساون دے پتر ہوندے نیں۔ ایہہ دونوں سگے بھرا ہوندے نیں، ساون دے پتر ہوندے نیں اور اگوں سدھیر تے اسد بخاری انہاں دے بیٹے ہوندے نیں۔ بڑی زبردست اور بڑی ہی اچھی فلم ہے اور ایہہ فلم ناظرین یوٹیوب تے موجود ہے، تسی جا کے فلم دیکھو گے، تہانوں مزہ آئے گا۔ ساون the acting اور سلطان راہی نے ایہہ ثابت کیتا ہے کہ سلطان راہی ہر دور وچ ول سٹائل فنکار سی۔ حالانکہ 1969 دی فلم ہے، لیکن بڑی اعلیٰ اور لاجواب، اس کہانی بڑی زبردست ہے، میوزک بڑا شاندار ہے۔ سلطان راہی دا گو کہ اس فلم وچ کم جیہڑا کم ہے، لیکن سلطان راہی نے ثابت کیتا کہ اوہ ول سٹائل فنکار ہے۔ سدھیر نے، جس طرح اوہنوں جنگجو ہیرو کہندے، اسد بخاری نے بڑا اچھا کم کیتا ہے۔ اور اس توں علاوہ ملکہ جذبات سلمیٰ ممتاز نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ ایہدا میوزک، ایہدے گانے بڑے شاندار، ایہدے اک دو گانے بڑے مشہور ہن، اوہ ایہہ ہن۔ میں تے پنڈ دی الڑ مٹیار، الڑ مٹیار۔ او میں تے پنڈ دی، ماہی نے اج ہاں کر لئی، تے دل وچ تھاں کر لئی۔ ایہہ گانے تہانوں یوٹیوب تے ملن گے، فلم تہانوں یوٹیوب تے ملے گی۔ اور اسد بخاری اور سدھیر نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ ایکشن ہے، لڑائی ہے، مار کٹائی ہے۔ اس فلم دا موضوع جیہڑا اس دور ہی تہانوں پتہ ہے کہ ایکشن، لڑائی، مار کٹائی توں بھرپور فلماں لوک پسند کردے سی۔ زمیناں دے جھگڑے، جائیداداں دے جھگڑے، سازش، قتل و غارت۔ اس فلم دے اندر قادرا بہادرے نوں قتل کر دیندا ہے۔ بہادرا یعنی کہ سلطان راہی جیہڑا اوہدا بھرا ہوندا ہے، اوہ قادرا بہادرے نوں قتل کر کے جیل چلا جاندا ہے، اوہنوں سزا ہو جاندی ہے۔ اور ناظرین، زیادہ کہانی اس لئی دس رہیا کہ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے فلم ویکھو، اس دے گانے تہانوں بہت ہی پسند آن گے اور اس دی کہانی وی بڑی پسند آئے گی۔ تسی یوٹیوب تے جانا، ایہہ فلم دیکھنا اور اس توں بعد تسی مینوں کمنٹس کر کے دسنا کہ ایہہ فلم تہانوں کیسی لگی ہے۔ دوسری جیہڑی فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا، اس فلم دا ناں ہے میرے بادشاہ۔ 20 ستمبر 1977 بروز جمعہ ریلیز ہون والی black and white Punjabi film سی۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم دا موضوع وی لڑائی، مار کٹائی اور ایکشن، قتل و غارت سی، جیہڑا اس دور دیاں فلماں بندیاں سی اور ٹپیکل سلطان راہی سٹائل ہے۔ اس فلم دے اداکار سلطان راہی، نیلو، شہناز اور اورنگزیب۔ ہدایات علی اکبر، فلمساز ایم اکرم، ایم اسلم۔ موسیقی صفدر حسین نے دتی اے تے ایہدے شعر نیں وارث لدھیانوی، گلوکار مسعود رانا تے مہناز۔ جنی معلومات اے، میرے اک ویر دی بڑی ہی فرمائش سی اور میں کافی ساری سرچ کرن کوشش کر رہیا ساں، لیکن اوہ بار بار کمنٹس وچ مینوں کہہ رہے سن کہ اس فلم تے تسی اپنا ریویو کرو۔ تے جنی معلومات میرے کول ہے سی، میں اس فلم دے بارے چ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ دیس میرے جیداراں دا۔ 21 مئی 1971 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم ہے۔ اس فلم نوں SIS production نے ریلیز کیتا ہے۔ اس فلم دے اداکار یوسف خان، عالیہ، اقبال حسن، سلطان راہی، رانی، مظہر شاہ، الیاس کشمیری، سیما بیگم، حمید چوہدری تے خلیفہ نذیر۔ ہدایتکار الطاف حسین، فلمساز ایس ایم صدیق۔ ایہدے لکھاری سن سلمان محمود آشفتہ۔ میوزک وجاہت اترے، شعر خواجہ پرویز، منظور جھلا، سلطان محمود آشفتہ۔ گلوکار نور جہاں، مالا، نسیم بیگم، تصور خانم تے رجب علی۔ بڑی ہی زبردست فلم ہے۔ ایہہ فلماں، دونوں فلماں یوٹیوب تے موجود نیں۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو۔